علیکم میں اس ٹائم لاڑ قبرستان دے وچ پہنچا کھڑا میں سارا نہ مخاطب ہاں کیونکہ تھوڑا قیمتی ٹائم اسی میں بالکل نہ گھننا چاہتا میں تھا بالکل آیا ایک دفعہ چکر لاون جی رات بارش آئی ساریاں قبراں ڈٹھیاں پہ انسانیت دے ناتے اساں تے آئے ودے قبراں جوڑن میرے نال اے چھوٹے علاقے دے بال ہی آئے ودے تے میں خود ہی آیا ودا تو میں سارا کو یہ اپیل کرنا والا کہ جڑے جڑے تا فوت تھی گئے تھوڑے والدین والدین بھرائیں چاہے کوئی ہے خاندان چو تو تسیں تے چکر ضرور ہکدا ولاؤ قبرستان دی حالت بالکل ہی خراب تھی پئی ساریاں قبراں زمین دو تھیاں پین بیٹھیاں پین تے اسے قبر اللہ دھوکا نہ بھرے نے جڑے اساں کول بھرے سن انشاءاللہ بھرے سن یہ جڑی میں ویڈیو بنانا پیا نہ تو اپنے فیم دی خاطر بنانا پیا تے نہ تو ویوزاں دی خاطر بنانا پیا میں اللہ تعالی دی رضا واسطے بنانا پیا ٹھیک ہے تاکہ میں کو دیکھ کے بئی عوام ہی آوے تھا جڑیاں قبراں ڈٹھیاں پین انہاں کو مرمت کر ونجن